بسم اللہ الرحمن الرحیم اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين
سامعین محترم، اللہ سبحانہ و تعالی، آواز باریک کرو باریک، دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تسا احباب دے پیش خدمت کی تے اللہ رب رحمان دے مقدس قرآن دا 23واں پارا، سورت دا نام سورہ صافات، سپارے دا رکوع 7واں اور سورت دا رکوع 3۔ اللہ والو، اج دا اے عظیم الشان خطبہ جمعہ جو کہ جامعہ مسجد حسن بن علی حسین بن علی رضی اللہ عنہما اس قصور شہر دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ میری حاضری تسا تمام دی تشریف آورینو شرف قبولیت نال نواز دے۔ ماہ ذی الحج دی آمد اے ذی الحج دا مہینہ صرف قربانی تے عید دی وجہ تو کوئی خاص مناسبت نہیں رکھدا، بلکہ اے دے اندر اللہ نے حج دا جیڑا فریض ہے جنہاں نو توفیق عطا کی او انشاءاللہ جیڑے جا چکے نے او کرنگے، جنہ باقیاں نے لبیک کیا ہے ایک وقت آئے گا کہ او بھی جا کے انشاءاللہ اللہ دے گھر حاضری دے کے او بھی میدان عرفات وچ حج کرنگے۔ اس دے بعد آواز کھولو یار کی بات، پھر 18 ذی الحج نو آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس انسان نو اپنیاں 2 لخت جگر دتیاں، اپنے دل دے 2 ٹکڑے جدے نکاح وچ دیتے، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ عید دے 8 دن بعد
انہاں اپنی جان دی قربانی پیش کیتی. حضرات جو میں تسا احباب دے گوش گزار کرنا چاہنا، اشتہار تے عنوان قربانی حضرت اسماعیل علیہ السلام. اس تو قبل ہر سال تسی علماء کولو اس عنوان تے تقاریر، خطبات، دروس سندے ہوندے ہو. یہ رپیٹ کرن دا مقصد یہ ہوندا ہے کہ دوبارہ یاد دہانی ہو جائے. وہ دین نواں نہیں اترنا کہ جیڑا ہور کوئی لے آ کے سنایا جائے. خواب نبی نو آنا اے رب دی وحی ہوندی. بولو رب دی وحی ہوندی. اور امتی نو سچا خواب آنا اے نبوت دا چالیا حصہ ہوندا ہے. ایتھے مسئلہ ایک غور کر لیا جے، سمجھ لیا جے. خواب چنگے بھی آندے نے تے اور ساڈے بندے اجے چار پائی تو پیر تھلے نہیں لاندے، جُتی نہیں پاندے، اوتھے ہی اکھاں مل دے. او میں بڑی پیڑی خواب ویکھی اج. جگاں دے پیر علیہ السلام نے اس بات تو سختی نہ منع فرمائے. پہلی گل، بری خواب آئے اٹھ کے اعوذ باللہ من الشیطان الرجیم یا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھ کے اپنے کھبے پاسے 3 دفعہ تھک دے وے. خواب نو کسی اگے بیان نہ کرے، وہ بری خواب دا نقصان نہیں ہوئے گا. اور خواب جب تک بیان کسے دے اگے نہیں کر دیتی جاندی، اس زمین آسمان دے درمیان انج لٹکی رہندی ہے. اور خواب ہر بندے دے اگے بیان بھی نہیں کرنی چاہیے. صاحب علم عالم دین کو جا کے او دی تعبیر پوچھو، اور پھر جیڑی او دی تعبیر دس دیتی جاندی ہے او پوری ہو کے رہندی. نبی نو خواب آنا رب دی وحی ہے. جگاں دے پیر علیہ السلام نو بھی خواب آیا، اللہ دے نبی یوسف نو بھی خواب آیا. او خواب سچے سن. سارے بولو خواب سچے سن. می تے پیا کو نہیں، تسی کیوں ٹھنڈے ہو گئے؟ خواب سچے سن. آنکھوں تے قرآن سنا دیا. میں تے ارادہ کر کے آیا کہ قربانی دا مہینہ قریب ہے تے میں کو قرآن پڑھا. کوئی تسی بھی پروگرام بنا کے آئے ہو سنن دا. اللہ تو اڈا پیار قبول فرمائے، اللہ آؤنا قبول فرما لے. اب ویکھیا جے ذرا میں سپارہ پڑھ لگا 12واں تے نبی یوسف دی گل آ گئی ہے. میں اجمالن بس انج ٹردیاں گل نبی ابراہیم علیہ السلام تے آنی ہے. آواز آندی ہے اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت
أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. ادھروں سپیکر بھی مس پیا کردا تے تسی بھی مس ہی پہ کر دے. اِذْ قَالَ آواز کھول دیو یار، میرا ہی زور کیوں لوانا جے کچھ نہیں ہوندا. اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ. سیانے آندے نے گھر دی گل باہر نہیں کڈنی چاہیے، کندھاں دے بھی کان ہوندے نے. سبحان اللہ، ہولی کیا جے کتے مسیتوں باہر نہ آواز چلی جائے تو اڈی. اِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي ساجدين. اے میرے ابا جی میں خواب ویکھیا تے خواب وچ کی پیا وینا، ایک چاند تے ایک سورج تے 11 ستارے نے. اے جڑے نے مینوں سجدہ کر رہے نے، اے جڑے نے مینوں سجدہ کر رہے نے. تے جدوں یوسف علیہ السلام نے اپنے باپ دے سامنے اے گل کیتی تے جناب یعقوب فرماندے نے قال یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین. آکھے ابا جی سجدہ کر دینے، باپ نے آکھے پترا پراواں دے سامنے بیان نہ کری. باپ نبی سی تعبیر سمجھ گیا تے آکھے پترا بیان نہ کری کتے پرا حسد وچ نہ آ جان. پر بچپنا سی، بچپنا بیان کر بیٹھے. ذرا اپنے نبی دا خواب سناواں. میرے نبی نو مکیوں ہجرت کیتے 6 سال ہو گئے نے، مدینے گیا. ایک دن رات نو خواب آندا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام ان شاء اللہ آمنین. ان شاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا. میرے آقا علیہ السلام نو خواب آیا اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم ان قریب تسی مکے وچ داخل ہوو گے، تسی جا کے عمرہ کرو گے، طواف کرو گے، اپنے سراں نو منڈواندیاں والاں نو کٹواندیاں تسی جاؤ گے، تواڈے تے کوئی خوف نہیں ہوئے گا.
کوئی تواڈے دے اتے کسے قسم دا ڈر روب نہیں ہوئے گا انشاء اللہ آمنی جے سمجھ آؤندی جے تے پھر کہو سبحان اللہ جے نہیں آؤندی تے نہ کہ آجے انشاء اللہ آمنی نبی آقا علیہ السلام نو خواب آئی 6 ہجری نو ٹورے نے صلح حدیبیہ دا موقع پیش آ گیا ہے واپس پلٹ پہنے پھر 8 سال دے بعد میرے آقا گئے نے پھر جا کے طواف بھی کیتا ہے عمرہ بھی کیتا ہے میرے آقا علیہ السلام ایک ویلا آیا ہے کہ میرے آقا جدو پھر مکے واپس گئے نے 10 سال دے بعد فاتحہ بن کے گئے نے رستے چے کوئی چیز رکاوٹ نہیں بنی میرا پیغمبر فاتح بدر و حنین فاتح تبوک فاتح خیبر میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم پہنچے نے اور صدقے قربان جاواں یہ ساری لڑی نبی ابراہیم تک جا رہی ہے اللہ دے نبی نو خواب آیا ہے خواب تو پہلے گل سن لیا جے بیویاں 2 تے اولاد بولو پتر عمر 85 سال جدو اگ چو نکلے اگ تو پہلے جو ہویا سو ہویا اتھو نکلے نے تے آندے نے انی ذاہب الی ربی سیہدین اے میرے اللہ میں تیرے اگے دعا کرنا اے میرے اللہ منو سیدھے راہ پا دے اللہ میں جتھے جا کے زندگی دے دن گزار لواں پروانیوں قرآن دیو گل سن لے آجے نبی ابراہیم علیہ السلام نکلے جاندیاں رستے دے اندر اے جڑے نے اماں جی سائرہ ابراہیم علیہ السلام اے جا رہے نے رستے دی اندر ایک ظالم بادشاہ بدکار او جیڑا ہے بڑا ظالم لچا لفنگا ہے او لوگاں دیاں عزتاں لٹدا ہے جی دی بیوی نال ہوندی او دی عزت لٹ لیندا تے جیڑا بندہ ہوندا اونوں قتل کر دیندا او لوگوں گل سن لے اجے پر جیڑے نبیون اونا دا محافظ کون ہوندا ایک باری پھر کہہ دیو اونا دا محافظ کون ہوندا ہر توحید پرست دا محافظ کون ہے اللہ ہے انہیں کی کیتا حضرت ابراہیم علیہ السلام نو وکھرے کمرے چے بند کر دیتا اماں جی سیرہ نو وکھرے کمرے چے بند کر دیتا تے ذرا گل نوٹ کر لیا جے جی میں حضرت آدم علیہ السلام دی اولاد وچوں آقا علیہ السلام دے علاوہ اللہ نے نبی یوسف نو سب تو خوبصورت پیدا کیتا سی ایویں بیبیاں وچوں اللہ نے اماں جی سیرہ نو پیدا کیتا سی اے ویکھتے فریفتہ ہو گیا بے ایمان ہو گیا نبی ابراہیم نو اس کمرے چے بند اماں جی نو دوجے کمرے چے بند ویکھو رب دی قدرت توجہ ہے درمیان چے دیواراں نے اماں جی کی کر دیاں نے لوگو ایک مسئلہ یاد کر لے آجے کوئی اوکھا ویلا آ جائے وضو کر کے رب کے نفل نیت لے آ کرو
ایس کتاب دے اتارن والے دی قسم جے قصوریو میں کسے دی گل نہیں کردا اپنی ازمائی گل کرنا پتو دی کول ڈاکواں میری کار کھولئی لے کے ٹر گئے تے ساتھیاں کول جو مال سباب ہے سی لے کے ٹر گئے تے میں کچھ نہ کیتا میں رومال بچھا کے اللہ دے سامنے 2 رکعتاں نیت لیاں تے فاتحہ پڑھ کے اگے کو سورت پڑھ کے میں سجدے وچ جا کے امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہم اللہ اتارن والے دی قسم ہے اونا ڈاکواں وچوں ایک ڈاکو ساڈے نال رل گیا آندا ہے مولوی صاحب اپنا بندہ بھجاؤ اے میرے نال دے بے ایمان ہو گئے نے اے جناب آپس چ پاٹ گئے نے میں تہاڈی گڈی بچانی چاہنا وا مینوں لگدا تسی کو پیر ہو میں کہا چل جے پیر بدلئی تو سیدھے پاسے آ جائے تے ہور کی چاہیے اللہ نے گڈی بھی واپس دے دیتی نقصان بھی واپس ہو گیا اب پتہ اس گل دا لگا اوکھا ویلا جائے 2 گلاں پلے بننیاں جے ایک تے رب سامنے نفل نیت لیا کر دوجا نبی دی ذات تے درود پڑھن لگ پیا کر اماں جی نے 2 رکعتاں نیت لیاں نے تے او بادشاہ برے ارادے نال اگے ودن لگا اللہ نے ہن اپنی قدرت دا منظر کھچیا کہ دیواراں نو شیشے دیاں بنا دتیاں کہ میرے نبی ابراہیم دے دل وچ گل نہ آئے کہ مینوں ادھر ڈکیا انہوں ادھر ڈکیا کی ہویا تے کی نہیں ہویا آکھیا خلیل تو میرے تے میں نہیں آواز آئی او خلیل تو میرے تے میں رب تیرا او جدو رب تے بندہ آپس وچ یار بن جان تیجا سن لا سکدا اما جی نماز پہیاں پڑھ دیاں نے ایک وری برے ارادے نہ اگے ودیا اے دے ہاتھ جڑے نے شل ہو جاندے نے جی میں فالج ہو جاندا ہے معافیہ منگدا ہے اما جی معاف کر دیندیاں نے پر کئیاں دیاں خباستاں چھیتی نہیں مک دیاں انہیں پھر ارادہ کیتا تے پھر میں ہو گیا پھر معافی منگی اما جی نے معاف کیتا تیجی واری پھر انہیں ایمی حرکت دی کوشش کیتی تے پھر آندہ میں سچی توبہ کرنا ماں اے تے کوئی اللہ دی ولیہ ہے اے تے رب دی خاص بندی ہے کہ جدے کل میرا ہاتھ نہیں جا سکدا توبہ کیتی ہے تے نالی کہن لگا اے او رائی گیرو مسافرو حضرت ابراہیم علیہ السلام نو آندہ ہن میں اپنی بیٹی جیڑی ہے تو انو خدمت واسطے تو انو دینا چاہے او دے نال نکاح کر لے آجے یا نکرانی رکھ لے آجے بیویاں 2 ہو گئیاں نے اگے سفر شروع ہو گیا تے نبی دعا کر دینے ربی حبلی من الصالحین نبی نے پتر کدے کولو منگی ہے سارے نہیں بولے آج لوگ آندے نے رب نے کوئی خاص بھی رکھے نے
کہ جنہوں نے اختیار ونڈے نے آندے نے نا سر مارو تڑی دا آندے نے نا انہیں اپنے خاص خاص بندیاں نو اختیار دیتے نے وہ ظالماں وہ بدبختہ اس وقت نبی ابراہیم نالو رب دا خاص ہور کیڑا ہو سکدا سی جنہیں رب بدلے ماپے چھڑے وطن چھڑیا اگ وچ چھال ماری قوم نال ٹکر لئی اور 10 مینوں ابراہیم دے علاوہ رب دا خاص کون ہو سکتا ہے کل سن لو ذرا نبی ابراہیم نے بھی دعا کی تھی انج کر کے ہاتھ چکے رب ہب لی من الصالحین آمین کہہ دیا جی آمین کہہ دیا جی ربی ابلی من الصالحین پتہ اس گل دا لگا رب کولوں منگنا تے نیک پتر منگنا کئی آندے نے ربا دے دے پاویں انا ہی دے دے لولا ہی دے دے لنگڑا ہی دے دے نا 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 اے ظالمہ تو رب دے خزانے چیک کے چیزاں کی کٹیا قسم دیاں ہی سمجھنا اللہ کو لو مانگ چنگا مانگ بہتا مانگ تے سونا مانگ اللہ مینوں نیک پتر دے دے تو اڈی آمین بھابیو جڑی پہچان ہے وہ بھی ٹھنڈی ہو گئی رب ابلی من الصالحین اللہ مینوں نیک پتر دے دے آواز آن لگی ہے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ اے میرے ابراہیم میں پتر دیاں بشارتا دینا حلم والا تحمل والا بردباری والا عاجزی انکساری والا برداشت والا صبر والا ادب والا پتر عطا کرانگا تے لوگوں گل سن لو بیویاں دو نے اللہ نے اماں جی ہاجرہ وچو جناب اسماعیل ہر سال سن دیو پھر بھول جان دیو اماں جی ہاجرہ وچو جناب اسماعیل علیہ السلام عطا کیتے تے اماں جی سائرہ وچو جناب اسحاق علیہ السلام عطا کیتے ذرا گل سن دے جایا جے پلے بن دے جایا جے تے جدو جناب اسماعیل علیہ السلام پیدا ہو گئے تے پروانیوں ذرا ذہن دوڑاؤ ہاں ذرا کہ اولاد 85 سال دی عمر چے منگ منگ کے لئی ہوئے تے کیڑے پیو دا دل نہیں کردا کہ سینے لا کے پیار کرا کدا دل نہیں کردا لاڈ کرائے نو کھڈاواں اے دے نال میں لاڈ کرائے میرے نال لاڈ کرے پر اجے ایک امتحان ہور مقصود ہے اے میرے خلیل اے پتر نو ہتھاں تے چوک کے نہیں کھڈانا اینو بیوی نو بھی اینو پتر نو بھی او وادی غیر زی زر جتھے اج زمزم دا کنویں ہے جی کردا جے پین نو تے جتھے کعبۃ اللہ اوتے چھڈ آئے نے تھوڑیاں جیاں کھجوراں چند کوٹ پانی ہے تے تھوڑے جے ستونے تے پروانے ہو گل سن لیو اماں جی ہاجرہ تے پتر اسماعیل نو لیا اوتے کوئی
چرند نہیں درند نہیں پرند نہیں انسان نہیں وادی غیر زیزر اتے اسمان تھلے زمین ریگستان تے پہاڑاں دا علاقہ چھڑ کے اتار کے تے واپس مڑ پے اما جی سمجھیاں کو چیز ڈگ پئی ہے تے وہ لین گئے نے واپس 1 منٹ ویکھیا 2 منٹ ویکھیا 3 منٹ ویکھیا جدو ویکھیا پیچھے مڑ کے ویندے ہی نہیں نبی ابراہیم پیچھے مڑ کے ویندے ہی نہیں اما جی آندیاں نے کو گل ہو رہے دوڑیاں مگر جا کے انج پلہ پھڑ لیا تے عرض کر دیاں نے اللہ دے خلیل جی میری تے کوئی غلطی کوتاہی ہو سکتی ہے میرے کولوں تے کوئی نافرمانی ہو گئی ہوئے گی کوئی میرے کولوں کوتاہی ہو گئی ہوئے گی پر اللہ دے خلیل جی جیڑا پتر رب کولوں منگ منگ کے لے آجے ایدہ قصور کی ہے جیڑی جگہ وادی غیر زیزارے ایتھے چھڑ کے ٹر چلے ہو اے اللہ دے خلیل جی گل تے دسو گل کی ہے اپنیاں مرضیاں جے یا رب دی مرضی ہے قصوریو گل نوٹ کرو اما جی آندیاں نے اللہ دے خلیل جی اپنی مرضی جے یا رب دی مرضی ہے تے اللہ دے خلیل آندے نے نی ہاجرہ کیڑے پیو دا دل نہیں کردا اس عمر چے پتر ملیا ہوئے تے او دے نہ لاڈ نہ کرے او دے نال پیار محبت نہ کرے او دے نال اپنے دل نو خوش نہ کرے ہاجرہ میریاں مرضیاں نہیں عرشاں والے رب دیاں مرضیاں نے جدو اینی گل سنی ہے آ لوگو پلے گل بن لیا جے اما جی آندیاں نے اِذْ لَا يُزَيِّئُنَ اللَّهُ أَبَدًا اے اللہ دے خلیل جی جے رب دیاں مرضیاں نے پھر تسی جاندے ہو تے جاؤ تسی جاندے ہو تے جاؤ اللہ سانو کدی کلیاں ضائع نہیں کرے گا اللہ سانو کدی بھی ختم نہیں کرے گا اور پروانے ہو قرآن دیو ذرا میرے وال تک دے جایا جے او تے چھڑ کے تے ٹر پے چل دے آجڑے عمرہ حج کر کے آئے نے انہاں نو پتہ ہے او کعبے دے سجے کبے انتے جیڑیاں بلڈگاں بنیاں نے وہ بھی پہاڑ کٹ کٹ کے بنیاں نے اجے بھی سجے کبے پہاڑی پہاڑ نے ہر پاسے ہی پہاڑ نے ابراہیم علیہ السلام اپنی بیوی تے اپنے پتر نو تھے چھڑ کے انج ٹر دے آ رہے نے چل دے آ رہے نے چل دے آؤندیاں جدو آ کے ایک پہاڑ دے پیچھے ہو گئے یعنی بیوی تے پتر دسنا نظر آؤنا بند ہو گئے اینا سفر ہو گیا او نظر نہیں آؤندے آپ پہاڑ دے پیچھے ہو کے تے دعا شروع کر دیتی ہے سنا دیا نبی ابراہیم دعا شروع کیتی ہے صدقے جاما قربان جاما دعا کی کر دینے اے میرے اللہ میں تیرے کہنتے اپنے پتر اپنی بیوی نو ایتے چھڑ چلے آما عرشاں والے آ ربا ہن میں تیرے اگے چند دعاواں کر لگاواں کچھ دعاواں اس موقع تے کیتیاں کچھ دعاواں کعبہ
तमीर करके कीतियां जेड़ियां इत्थे कीतियां ने सुन लो वाइज काला इब्राहीम रब्बी जाल हाजल बलद आमिना वजनुबनी व बनिया अन्ना बुदल असना ए मेरे अल्लाह मेरी पहली दुआ है अल्लाह इस शहर नू अमन वाला बना देवी आमीन। और ईमान ना दसो अमन वाला है कि नहीं ऊंची बोलो अमन वाला ते क़यामत तक अमन वाला रहेगा इंशाअल्लाह। दूजी दुआ की कर देने अल्लाह मैनू ते मेरी औलाद नू बुत परस्ती तो अल्लाह महफूज रखी। अगे सुन लो रब्बी नहुन्न अज़लल्न कसीरम मिनन्नास फमन तबिअनी फ़इन्नहु मिन्नी। ए मेरे अल्लाह इन्हां चो अक्सर लोग जेड़े नाफरमानी करनगे अल्लाह वो नहीं मननगे। ए मेरे अल्लाह ओ राह तो हटन वाले ने जेड़े मेरी ताबेदारी करन फ़इन्नहु मिन्नी अल्लाह वो मेरे विचों ही ने। हुआ मन आसानी ते जेड़ी मेरी नाफरमानी करन फ़इन्नका गफूरुर रहीम। अल्लाह तू बख्शन वाला मेहरबान है। अगे की आखिया रब्बना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रियती बिवादिल गैरि ज़ी ज़रइल इंद बैतिकल मुहर्रम। पता ये लगा एक काबतुल्लाह हजरत आदम अलैहिस्सलाम दे वक्त तो बनया सी जदों जनाबे नूह अलैहिस्सलाम दी कौम ते तूफान आया। इस काबे दा तवाफ नबी नूह दी कश्ती 40 दिन कर दी रही। बाद विच इहदे दर्रो दीवार गिर गए निशान बाकी सन। निशान बाकी सन कि अल्लाह दा घर है ते गल नोट कर लिया जे की आंदे ने ए मेरे अल्लाह आबादी गैर जीजर दरिंद नहीं चरिंद नहीं परिंद नहीं इंसान नहीं कोई हैवान नहीं कोई नबातात नहीं कोई फसलात नहीं कोई बागात नहीं। अल्लाह मैं इत्थे छड़ के टुर चलिया। ए मेरे अल्लाह हुन तू की करी रब्बना लियुकीमुस्सलात। एक बारी फिर रब्बना लियुकीमुस्सलात। अल्लाह मैनू भी ते इथों दे रहन वालियां नू नमाजी बना देवी आमीन क्या करो आमीन क्या करो। ते मेरे अल्लाह नमाजी बन जान ते की करी फजल अफीदतम मिनन्नासी तहवी इलैहिम वरज़ुक़हुम मिनस्समराति लअल्लहुम यशकुरून। ए मेरे अल्लाह दुनिया कमाए ते मक्के वाले रज रज के खान। स्पीकर दा भी वुजू टुटदा पिया मैं की करा। अल्लाह इथों दे रहन वालियां नू रिज़क भी देवी ते फलां दा रिज़क देवी।
तुहाडे च कोई बंदा उमरा करके आया हाथ खड़ा करे हाँ जरा। जिन्हें हज किया वह भी हाथ खड़ा करे। ईमान ना दसो हाँ मक्के विच कोई बाग नजर आउंदा जे, कोई सर सब्जा नजर आउंदा जे, पर ऐस किताब दे उतरन वाले दी कसम अजे सूरज चढ़दा नहीं, मक्के दियां मार्केटां ते दुकानां तरो ताजा फलां नाल भरियां हुंदियां ने। किदी दुआ दा असर है? नबी इब्राहीम दी। ए अल्लाह कमाल दुनिया वाले ते रज रज खान मक्के वाले। अब वेखो उमरे वाले जांदे ने लखां रुपये लांदे ने, होटलों च रहिंदे ने, खाने खांदे ने, गड्डियां ते सफर करते ने। हज वाले जांदे ने वो भी होटल लेंदे ने, गड्डियां लेंदे ने, समान खरीदते ने। फायदा किन्ना नू भुल गए हो? मक्के वालियां नू किदी दुआ दा नतीजा? नबी इब्राहीम दी दुआ दा नतीजा। ते गल सुन ले, ये दुआ करके चले जाते ने। होर भी कई दुआवां ने, टाइम नहीं जुमे दा। मैं ते असल गल वाल आउणा चाहना। एक वेला ऐसा आउंदा को 5 6 7 साल लंघ जाते ने ते नबी इब्राहीम नू ख्वाब आउंदा ते वापस आउंदे ने अपनी बीवी हाजरा दे कोल। आके आंदे ने नी अल्लाह वालिए आ मैनू ख्वाब आया ते मैं अपने पुत्र नू लैके चलिया। इनू नहला दे, गुसल करा दे, चंगे कपड़े इनू पवा दे, जुल्फां नू तेल ला दे, अखियां च सुरमा पा दे। सारिया गल्लां मुफस्सिरीन ने लिखियां। जदों रब दे राह च जो पेश करना ते अल्लाह ने भी आख्या सी जेड़ी सब तो प्यारी चीज और कसूरियो दसो हाँ दुनिया ते इंसान नू सब तो प्यारियां 2 चीज़ां केड़ियां ने? एक माल ते एक औलाद। आख्या अल्लाह जे तू पुत्र लैके राजी ते इब्राहीम इंज भी राजी। कह दे सुभान अल्लाह। बीवी नू आख्या कंगी करो, गुसल करो, कपड़े पवाओ। बाबा जी आंदे ने जुल्फी इस दी कंगी फेरो, सुरमा डालो अखी, कसूरिया जुल्फी इस दी कंगी फेरो, सुरमा डालो अखी, फर्जंदा तो कौन है चंगा पर हाथ न आवन लखी। परवाने गल सुन लो जरा। ए कपड़े पवाए ते टुर पे। आखिया मैं दावत ते चला, दावत ते लैके चला। ते जनाब गल सुन लो जरा परवाने कुरान दे ओ जदों टुर पे ते शैतान इबलीस बेईमान आया। एक बाबे दी शक्ल विच हरा जिहा झोला पाया, मनके पाए ने, तस्बे पाए ने, कौडे पाए ने। अज भी कई एवें दे शैतान फिरदे ने। ऐस किताब दे उतरन वाले दी कसम जे कसूरियो और मेरा आया हुई जुर्म है। लोग आते ने इनू ना बोलो कि मैं हक गल करना। इन्ना लिबादियां विच बड़े बड़े डाकू ते बड़े बड़े कातल ते लुटेरे ने। किन्ना किन्ना इलाकियां चो इज्जत लुट के, डाके मार के, लोकां नू कतल करके
ایک صوبے چو دوجے صوبے چ جا کے پیر بن کے بیٹھا ہے، ادھروں کر کے تے ادھر جا کے بیٹھا ہے، ادھروں کر کے تے ادھر جا کے بیٹھا ہے۔ دعا کر اللہ سانو انہاں تو بچا کے رکھے، اللہ ساڈا ایمان محفوظ رکھے۔ آیا شیطان تے آ کے آندا ہے، حدیث دا مسئلہ سن لو، شیطان جدو سارے پاسیوں بے بس ہو جاندا ہے، ادو پھر عورت نو استعمال کردا ہے مرد نو گمراہ کرنے واسطے۔ عورت جلدی دے جال وچ آ جاندی ہے۔ اور زلیخا نہیں سی پھپھے کٹنی، گل سمجھ آ گئی جے؟ اور نبی جریج دے جیڑی تہمت لگی وہ بھی بی بی نے لائی، نبی موسیٰ تے جیڑی لائی وہ بھی بی بی نے لائی۔ شیطان دا سب تو وڈا جال عورت دے ذریعے انسان نو گمراہ کرنا۔ آیا تے آن کے آندہ نہیں ہاجرہ پتر کتے کلے آئی؟ آندیاں نے اپنے باپ دے نال وہ کسی دعوت تے گیا ہے۔ آندہ نہیں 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 وہ دعوت تے نہیں گیا، وہ تے انہوں ذبح کرن گیا۔ اما جی آندیاں نے کدی پتر نو بھی پیو نے ذبح کیتا ہے؟ اے نہیں وہ تے ذبح کرن گیا، انہوں اے میں یا ڈر آیا۔ تے اما جی سمجھ گئیاں شیطان ہے۔ اما جی نے کنکر مارے دفع ہو جا، دور ہو جا۔ اگے آیا تے جناب اسماعیل علیہ السلام کو بچہ انہوں میں ورگلانا، او تیرا پیو تینوں ذبح کر لگا۔ کہن لگے پیو پتر نو ذبح نہیں کردا، آہے اللہ دا آڈر۔ فرمایا جا اللہ دا آڈر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ جی اللہ دا آڈر ہے تو میں اللہ دے آڈر تے سرے تسلیم خم کرنا۔ اے نامی اینو دڑایا، کہن لگا ایتھے بھی گل نہیں بنی۔ جناب ابراہیم علیہ السلام کل گیا، آندہ ابراہیم کیڑے کمے پہ گیا ہے؟ اے عمر 86-90 سال دے قریب ہو گئی، 90 سال تو اتے ننگ گئی۔ جیڑا پتر رب کو لو منگ منگ کے لے آئی، انہوں ہی چھری پھیر لگا ہے۔ خواباں سچیاں بھی تے جھوٹیاں بھی ہوندیاں نے، ایک کم نہ کر۔ اللہ دے نبی سمجھ گئے اے بدبخت شیطان بے ایمان ہے۔ نبی نے انج کر کے کنکر مارے دفع کیتا، دور کیتا، تے انہیں کی کر دینے او میدان میں نہ آئے۔ وہ تے جڑے حج کر کے آئے انہوں پتہ ہے میدان عرفات تو پرا میدان مینا دے اتے پہاڑی دے اتے کر کے ایک نشان بنے ہیں۔ میں تی اپنیاں گناہ گار رکھانا تک کے آیا کہ جس جگہ تے انہاں نشاندہی کیتی ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے ایتھے حضرت اسماعیل نو قربان کرن دی کوشش کیتی سی، اللہ دے حکم نو پورا کرن دی کوشش کیتی سی۔ اللہ والو امتحان سی تے گل سن لو، ان جدو آئے تے آکھیا پترا میں خواب ویکھی ہے، میں کم ویکھی ہے۔ تے پتر اللہ نے آکھیا سی حلم والا، تحمل والا، صبر والا، بردباری والا، عاجزی والا، انکساری والا۔ آکھے ابا جی خواب ویکھے آجے تے کی آکھیا؟ افعل ما تؤمر، افعل ما تؤمر۔ ابا جی اللہ دا جڑا حکم آیا کر گزرو۔ اج دا ہوندا نا
او پیو کی آنا تو خواب دیکھیے مینو چھرا پھیرنا لے میں تے ابا کر کے تیرا یا کر گیا مینو تے پچھلے 8 دنوں دا خواب ہون رہا میں تینوں پھیردا سا پیا کمپیوٹر دی پیداوار ہوندی تے دسو جواب یہ ہوئی سی نا کیا ہو نہیں رہے پیو پترانو جائیداد تو پتر پیوانو جائیداد تو پرا پراوانو جائیداد تو میں رب دے نبی دے ممبر تے بیٹھا جے قرآن میرے ہاتھ وچ جے ایک دن میں اخبار تے خبر پہ پڑھدا تے میرے پیراں تھلو زمین ہل گئی 2 سکے پرا پہ لڑ دینے زمین دے تنازع تو تھوڑی جی زمین دا تنازع ہے کوئی چند فٹ دا تنازع ہے وہ دے تو پہ لڑ دینے حل نہیں ہوندا ایک نے پسٹل کڈے ہے انہیں دوجے نو فیر مار دیتا ہے انہیں ڈگ دیاں پسٹل کڈیا تے انہوں مار دیتا ہے دوویں موقع تے مر گئے زمین اتھے ہی رہ گئی اے دنیا نہیں بن دی بندے دی اے بندہ اے جانی دنیا دا لوگ کر اے بنائی پھر دینے اے اڈا اے فانی دنیا دا کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھے نے گل ہتھوں پگی ایک دوجے نو میں تونوں پھڑ دے ویکھے نے ایک اندہ او ٹوئے ٹبے تیرے نے آپ پدر درتی میری ہے ایک کہندہ نہیں ہے میری ہے دوجا کہندہ نہیں ہے میری ہے کولوں کوئی اللہ والا گزردہ پیا انہیں کیا پترو زمین کولوں پوچھو کی دیئے انہا کن لائے آواز نہ آئی اندھے نے بابا جی سمجھ نہیں آئی بابا اندھا میں دسنا ترتی کے سن فقیر میاں اور ترتی کے سن فقیر میاں اے دوویں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں نہ میں اے دیاں نہ میں او دیاں اے دوویں بندے میرے نے زمین اتھے ہی پئی رہی آپ دوویں قبرے پہ گئے تے پروانے وہ گل سن لو میں دس رہا سا جناب اسماعیل آندے نے یا باتی ابا جی اللہ دا حکم آیا کر گزرو انج کرو میری آنکھاں تے بھی پٹی بن لو تے اپنیاں تے بھی بن لو تانوں پتہ ہے جانور قربان کر لگیا او دا منہ تھلے نو کہ اتا نو جانور دی اکھاں کدھر نو تے قربانی کرن والی دی اکھاں آکھے ابا جی انج کرے آجے میری قربانی کرن تو پہلا اکھاں تے پٹیاں بن لے آجے جے اکھاں تے پٹیاں نہ بنیاں تے ہو سکدا تو اڈیاں میریاں اکھاں مل جان تے رب دے حکم دی نافرمانی ہو جائے پر ابا جی انج کرے آجے پٹی بن کے میرا منہ زمین وال کر لے آجے اپنی اکھاں تے بھی پٹی بن لے آجے تے جدو نبی ابراہیم نے ایک کم کیتا چھری چلائی چھری چل دی ایتھے نہیں چلن لگی بول پو
اور چھری چل دی نبی زور لاندے چھری چل دی پتھر تے مار دے پتھر کٹ دیندی ہے پتھر تے تیز کر دے درخت تے مار دے کٹ دیندی ہے اسماعیل دے گلے تے چلان دے تے کٹ دی اے اللہ گل کی ہے کیوں نہیں کٹ دی نی چھریے کیوں نہیں کٹ دی چھری آندی ابراہیم تینو آندہ کٹ منو آندہ خبردار اللہ تو یہ گل کیوں کی تھی فرمایا میں اس وجہ تو کی تھی اسماعیل دی نسل وچوں آمنہ دلال پیدا کر کے بکھانا ہے اے ابراہیم تو تے زم زم والا مانگ دا رہے ہیں او تے جیتے چھڑ کے آئے تے پھر او تے اڈیاں وجیاں تے اڈیاں بچہ بلکدہ ہوئے تے زمین تے اڈیاں مار دے بخاری دی روایت جبریل امین نے آ کے اپنا پر مارے او تو پانی نکلے او تے پھر زم زم دا کنواں بنے اما جی نے زم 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 یہ دا مان ہے بولو کی مان ہے آنکھوں کے مانا رک جاتے سانو آندھی وہ بول کی مان ہے آقا فرمان دینے اللہ اممہ حاجرہ تے رحم کرے جے اممہ زم زم نان دی تے زم زم پوری دنیا تے پھیل جاندہ جی کردہ جے پینو میں گل مکان لگا جے جی کردہ جے نہیں ادھیاں دا کردہ جی دا کردہ مکے جان نو سجاد کھڑا کرے اللہ حج نصیب فرمایا تھلے کرے انہوں ایئرپورٹ تو لے آئی واپس اللہ مکہ وکھا اللہ مدینہ وکھا جڑا مدینے جانا چاہتا ہے دجا بھی کرے تے دعا کرا امین کہو گے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا اور بابیاں والی آمین کے طرف کے پتہ نہیں کدی قبول ہو جانی ہے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا کرا طواف بیت اللہ دے پج پج کے نالے حجر اسود چمار رج رج کے پڑا ایک تلک بنا مولا اللہ وے کیڑا آمین نہیں آندہ انہوں 20 سال بعد کھڑی جڑا آندہ ہے اللہ انہوں ایسے اگلے سال ہی لے جائی پڑا ایک تلک بنا مولا پھر کوئی ایسا کرم کما مولا عویزے لے کے خلیل دے جان دے نے ڈیرے لوکی جان دے نے اوتھے چاروں چوپیرے واوا نشے نے اوتے شاموں سویرے ساڑی پیر فلیٹ اڑا مولا اور ٹھنڈیوں کسوریوں آمین بھی نہیں کہہ رہے ساڑی پیر فلیٹ اڑا مولا سانو مکہ مدینہ دکھا مولا اگلی گل سن لیا جے پروانے ہو
ਆਡੀਓ ਪੈਪਸੀ ਕੋਲੇ ਕਿਸ ਕੰਮ ਦੇ ਮਹਿਮਾਨ ਆਉਂਦਾ ਕੋਕ ਪੀਣੀ ਆ ਪੈਪਸੀ ਪੀਣੀ ਆ ਟੀਮ ਪੀਣੀ ਆ 7 ਅਪ ਪੀਣੀ ਆ ਸਪਰੈਡ ਪੀਣੀ ਆ ਡੀਓ ਪੀਣੀ ਆ ਕਿ ਬੁੱਢੀਆਂ ਵਾਲੀ ਮਰਿੰਡਾ ਪੀਣੀ ਆ ਬਾਬਿਆਂ ਵਾਲੀ ਫੈਂਟਾ ਪੀਣੀ ਆ ਫਾਂਟਾ ਵੀ ਨਹੀਂ ਫੈਂਟਾ ਪੀਣੀ ਆ ਨਹੀਂ ਤੇ ਸਟਿੰਗ ਪੀ ਲੈ ਹੈ ਤੇ ਗੱਲ ਸੁਣ ਪੀਤਿਆਂ ਗਲੇ ਖਰਾਬ ਮੇਦੇ ਈਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਹਾਂ ਹੁੰਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਤੇ ਯਜ਼ਦਾਨੀ ਕੀ ਆਂਦਾ ਅੱਲਾਹ ਆਡੀਓ ਪੈਪਸੀ को और रिकॉर्ड कर लो अपने मोबाइलों की ट्यून बना लो आडियो पैपसी कोल किस कम दे मंगा टूटियां कूलर जम दे आमीन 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 आडियो पैपसी कोल किस कम दे इत्थे पता लगना देखो सज्जियो खब्बियो केड़ा को बदनसीब सुता हला दियो आमीन कह दे ओ पता नहीं बच्चे जवान बुढ़े दी मामा भैना दियां कबूल हो जानियां ने किदा नामा आ जाना किन्नू बुलावा आ जाना और इस किताब दे उतरन वाले दी कसम है ओए दौलत नाल नहीं जाया जांदा रब दी रहमत ना जाया जांदा आडियो पैपसी कोल किस कम दे मंगा टूटियां कूलर जम दे साडे वगदे हंजू तां थम दे हरम पौड़ियां फिर चढ़ा मौला फिर कोई ऐसा करम कमा मौला सानू मक्के मदीने पूछा मौला ते जेड़े मस्जिद नबवी बरक साहब और जेड़े मस्जिद नबवी मीनारे ने अल्लाह तेरा शुक्र है मैं मक्के गया ते हर में मक्का चे 6 दरस कुरान दे दिते लोग आखन यज़दानी साहब कुरान सुनाया आज मैं मदीने गया हर में मस्जिद नबी चे 2 दरस दिते लोग आखन कुरान सुनाओ मैं क्या मौला तेरियां तकसीमा यज़दानी पाकिस्तान ची होवे जलसे ते जाए जुमे ते जाए तकरीर ते जाए लोग आंदे ने कुरान सुनाओ जेले जाए ते लोग आखन कुरान सुनाओ अदालत च जाए ते कुरान सुनाओ अल्लाह अज मैं आज इथे कुरान उतरे है ते जेड़े नबी ते उतरे है ओदे शहर भी आया ते अल्लाह इथे भी आंदे ने कुरान सुनाओ ते कह दिया मैं पढ़दा रहा कुरान अल्लाह और मैं पढ़दा रहा कुरान अल्लाह मेरी पढ़दियां निकले जान अल्लाह मैं मैनू कुरान दे विच रवानी दे मैनू ऐसी तू खुश अलहानी दे जो सुने कहे सुबहान अल्लाह मैं पढ़दा रवा कुरान अल्लाह और जेड़े मस्जिद नबवी मीनारे ने तेरी रहमत बाग खलारे ने थामा मलिया नबी प्यारे ने नाले सिद्दीक फारूक सुहारे ने उते कमलियां वांगू रुला मौला सानू मक्का मदीना दिखा मौला आखिरी गल जी इब्राहिम अलैहिस्सलाम छुरी चलाते ने छुरी नहीं चलती ते छुरी बोल के आंदी है इब्राहिम
تینوں آندہ چلا منوں آندہ خبردار نہیں چلنا اللہ جی گل کی ہے فرمایا اے دی نسل چو آمینہ دلال پیدا کر کے وخانا ہے جدو دو میں پیو پترانے فلما اسلما وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَيْ يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَى إِبْرَاهِيمَ إِنَّهُ وَسَلَامٌ عَلَى إِبْرَاهِيمَ كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُؤْمِنِينَ اے میرے نبی ابراہیم اگے تے ایک منگ منگ کے لے آئی ہن میں رب والوں جواب سن لے وَبَشَّرْنَاهُ بِإِسْحَاقَ وَبَشَّرْنَاهُ بِإِسْحَاقَ نَبِيًّا مِّنَ الصَّالِحِينَ وَبَارَكْنَا عَلَيْهِ وَعَلَى إِسْحَاقَ وَمِن ذُرِّيَّتِهِمَا مُحْسِنٌ اللہ دینے اے میرے نبیہ میں صرف اسحاق ہی نہیں دیاں گا بلکہ اسحاق دی نسل وچ بھی میں برکتاں پا دیاں گا مفسرین نے لکھے ہے اسماعیل علیہ السلام وچوں کلے آمینہ دے لال پیدا ہوئے حضرت اسحاق علیہ السلام وچوں اللہ نے 80,000 نبی پیدا فرمائے آج ایک قربانی پیش کرندہ صلہ مقام و مرتبہ اے تے ہن جانوراں دیاں قربانیاں نے اللہ تیرے دین واسطے جان دی قربانی دینی پئی اسی تد بھی تیار ہیں انشاءاللہ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین